پریشان صورت دو زلفاں میں رکھ کرندیاں دکھیاں وقت اٹھانی جو میں اک سڈندیاں دکھیاں ایک پل چھو مایوس گئیاں وقت رنگ بدلندیاں دکھیاں ہر قسمت ظفری آ نکلی محبوب نو چلدیاں دکھیاں مطلع کی اکھیاں مت بریاں کسے سکے چ روندیاں دکھیاں ہن ورگ گلیندیاں چہرے دے جہ جہ کھلاؤندیاں دکھیاں سردار دے حکم تے سوراب دی قربان میں ہوندیاں دکھیاں صبرا دے ظفری مقتل وچ جذبات نو پوندیاں دکھیاں کھلی دیگر لاندے لال انہیری پر سنگ تو پھکدا سنگ لکھنا بت روندی ویکھ کے بن رہی دے لڑے و سرمان دی جنگ لکھنا تیرے امار پتھلیاں روندا ظفری ہویا فقط دیدار ملنگ لکھنا بھلا اچھی کوئی عید دے قاتل آئے اس دے قائد دے رنگ لکھنا تک عید دے جنگ تے بے وس لڑیاں دیو در تو گھبرا کے پچھے بن تنہائی دا ساتھ گئیاں بس دی گردائیں ذرا کے ہٹے کے نہ پاروں وطن دے وقتی کنی اجدی گئے کترا کے پچھے سے کوئی ظفری ویکھن دی گئیاں مار پدرا پدرا کے کہ تو تک دیتے یار پہ روٹا ہے سنے بوٹیاں جان لوڑ ونجنا ہے جدو واندا آ گیا موج دے وچ گھڑی سال نہیں پال لوڑ ونجنا ہے تے دلی آگرے کے تن ویرانا نو تیری سکھ دے تھن لوڑ ونجنا ہے میری کلی جو ظفری نہیں رانا تیرے تاج محل لوڑ ونجنا